السلام علیکم جناب، کی حال اے؟ ٹھیک او؟ صحت وی ٹھیک؟ اللہ تعالیٰ تہانوں ہمیشہ سلامت رکھے۔ جناب، عید دے حوالے نال کوئی پنجابی شاعری تہاڈی نذر کرن لگیاں۔ اگر پسند آوے تے دوست نال شیئر کرنا۔ تسی اس چینل تے اگر پہلی واری آئے ہو تاں اس چینل نوں سبسکرائب کر کے بیل نوٹیفکیشن آل تے کلک کر لو، تاکہ ہر نویں آون والی ویڈیو تہاڈے تک پہنچ سکے۔ دوہڑا اے کہ اک گل کرنی اے یار تینوں، توں عمل ضرور جناب کریں۔ اک گل کرنی اے یار تینوں، توں عمل ضرور جناب کریں۔ مینوں پچھلی عید تے رولیا سی، میری ایہہ نہ عید خراب کریں۔ تے مینوں خوشیاں بدلے دکھ دے کے، میرا جگر نہ ساڑ کباب کریں۔ نعمان میرا اس عید اتے، نہ دل دلبر بے تاب کریں۔ تے گل من لے یار غریباں دی، ایڈا نہ تڑپا اس عید تے آ۔ کجھ کر احساس دیوانے دا، نہ خون سکا اس عید تے آ۔ تینوں ویکھیا نہیں بڑے عرصے توں، مینوں شکل وکھا اس عید تے آ۔ نعمان خدا دا واسطہ من، میری عید کرا اس عید تے آ۔ من نام خدا اس عید تے آ، تینوں دل دا حال سناواں میں۔ تیرے باجھ گزارے نہیں ہوندے، جیہڑا آکھ اعتبار دیواواں میں۔ دل صبر نہیں کردا آون کر، کیویں اس دل نوں سمجھاواں میں۔ تیرے نال نعمان اے عید میری، کیویں تیں بن عید مناواں میں۔ تے جگ عید منا کے خوش ہویا اے، میں رو رو حال ونجایا اے۔ لوکاں دیہہ اچ دو دو سوٹ وٹائے، میں اک وی سوٹ نہ پایا اے۔ تے کسے سجناں نال ہے عید کیتی، ہتھ پھڑ پھڑ نال ٹرایا اے۔ جنے ویکھیا چن اوہدی عید ہو گئی، میرا چن نعمان نہ آیا اے۔ جناب، اک ہور شعر اے، اوہ اس طریقے کہ اوہ واراں وچ سیٹ کیتے ہوئے نیں، یعنی کہ ہفتہ، اتوار، سوموار، منگل، بدھ، جمعرات، جمعہ، اس طریقے جیہڑا نا اوہ میں وچ واراں سیٹ کیتیاں نیں۔ تے اس واری اللہ جانے ہن جمعرات دی عید بندی اے جمعے دی، تے ایہہ کچ پک اے۔ ویسے میں شعر تہانوں سنان لگیا۔ جے عید الفطر تے نہ آیو، میرے دل وچ درد شدید ہوسی۔ جے عید الفطر تے نہ آیو، میرے دل وچ درد شدید ہوسی۔ ہفتہ، اتوار، سوموار نوں چھڈ، منگل نوں گفٹ خرید ہوسی۔ تے تیریاں راہواں بدھ نوں خوب سجا، ہر راہ تے لائی میں دید ہوسی۔ جمعرات تونی مینوں ہس کے مل، میرے کان نعمان اوہ عید ہوسی۔ اور آخری شعر، کدے پیار نہ ٹٹدا پیار دا جے، مینوں اصل حساب جے آ جاندا۔ نہ ہتھاں توں خوشبو مکدی، ہتھے پھل گلاب جے آ جاندا۔ وکھ نہ ہوندا عہدہ کرنا جے، مینوں ادب آداب جے آ جاندا۔ نعمان اڈیک تے نہ روندی، میرے کول جناب جے آ جاندا۔